پاکستانی حکومت ولوں دسے گئے معاشی بہتری دے اعداد و شمار اتے جگتاں لان والی اپوزیشن ہن تگڑی ہو جاوے، کیونکہ امریکی میگزین نے وی اوہناں اعداد و شمار دے اتے مہر لا دتی اے۔ مشہور امریکی کاروباری میگزین نے پاکستان دے متعلق I am F دے اعداد و شمار وی سامنے لے آندے نیں۔ ایہہ میگزین کاروباری لوکاں لئی کی حیثیت رکھدا اے تے ایہدے وچ پاکستان دی معاشی ترقی بارے چھپی خبر دا پاکستان نوں کی فائدہ ہووے گا، ایہدی تفصیل وچ جان توں پہلاں تسیں ماں بولی دے سب توں وڈے پنجابی میڈیا نیٹ ورک دے چینل نوں سبسکرائب کر لو تاکہ ساڈی ہر خبر تہانوں ویلے سر ملدی رہوے۔ مشہور امریکی بزنس میگزین فوربز نے پاکستان دی حکومت ولوں کورونا دے دوران لئے گئے اقدامات دی کھل کے تعریف کیتی اے تے آکھیا اے کہ پاکستان دی حکومت نے کامیابی دے نال کورونا جیہی بیماری نوں ڈیل کیتا، جیہدی وجہ توں جی ڈی پی گروتھ 4% تک اپڑ گئی اے۔ جی ہاں، 4%۔ یعنی I am F دی رپورٹ دے مطابق حکومت ولوں دسی گئی 3.94% دی جی ڈی پی وی 4% تے اپڑ گئی اے۔ اپوزیشن نے تاں 3.94% نوں وی جعلی فگر آکھیا سی تے ہن I am F سمیت مشہور امریکی لیڈنگ بزنس میگزین فوربز وی آکھ رہیا اے کہ پاکستان دی جی ڈی پی 4% تک اپڑ گئی اے۔ فوربز میگزین دا ایہہ وی آکھنا اے کہ 4% جی ڈی پی والے پاکستان وچ سرمایہ کاراں لئی بڑا وڈا موقع اے کہ منافع بخش سرمایہ کاری لئی پاکستان دا انتخاب کرن۔ رپورٹ دے مطابق سروسز سیکٹر دے وچ سب توں زیادہ بہتری دیکھن وچ ملی اے، جیہڑی 4.43% اے۔ یعنی پاکستان the services sector 4.43% دی ودھوتری نال ترقی کر رہیا اے، جیہدا مطلب اے کہ پاکستان دا ہر شعبہ ترقی کر رہیا اے۔ زرعی شعبے دی ترقی 2.77%، صنعتی شعبے دی ترقی 3.57% ہون دا امکان ظاہر کیتا گیا اے۔ اخبار نے ایہہ وی لکھیا اے کہ جتھے امریکہ تے انڈیا ورگے وڈے اکانومی والے ملکاں وچ کورونا نے ہنیر پائی رکھیا، اوتھے ہی پاکستان وچ پاکستانیاں نے حفاظتی اقدامات کر کے ایس موذی بیماری نوں ودھن توں روکی رکھیا تے حکومت نے وی پریشان ہو کے فیصلے کرن دی بجائے سوچ سمجھ کے تے سائنٹیفک بنیاداں اتے فیصلے کر کے معیشت دی کشتی نوں ڈبن توں بچا لیا اے۔